وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل وسلم على نبينا محمد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. وقال تعالى بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی پاک متخر معلا کلمے
اللہ جل شانہ دی ذات بابرکات دے واسطے ہے جو کہ ساری کائنات دا خالق بھی، مالک بھی، رازق بھی، یدبر الامر فعال لما یرید علی کل شیء قدیر ہے۔ درود و سلام آقا نامدار امام الانبیاء سید الاتقیاء والی بطحا بدر الدجا خیر الورا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے واسطے۔ محترم بھائیوں، دوستوں، بزرگوں، اور میری قابل صد احترام عزتاں دے لائق اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ جل شانہ نے اس کائنات دی رشد و ہدایت دے واسطے کم و بیش 1,24,000 یا 44,000 پیغمبر، انبیاء اور رسل مبعوث فرمائے۔ آدم علیہ السلام تو لے کر کے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک تمام انبیاء دی بنیادی دعوت ایک ہی سی اور وہ توحید سی۔ آدم علیہ السلام تو لے کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک تمام انبیاء اپنے اپنے وقت، اپنے اپنے دور دے اندر اپنی امت نو ایہی دعوت دیندے رہے ان اعبد اللہ، اے میری قوم والو ایک اللہ دی عبادت کرو، ایک اللہ دی پوجا کرو، ایک اللہ نو تسلیم کرو۔ اور ساری دنیا اور اخروی نجات دا دار و مدار بھی اس عقیدہ توحید اوپر ہے۔ اگر کسی انسان دا عقیدہ توحید ٹھیک نہیں، عقیدے دے اندر شرک موجود ہے، عمل دے اندر بدعت موجود ہے، تو یاد رہے اوندا کوئی بھی عمل اللہ دی بارگاہ دے اندر مقبول و منظور نہیں ہے۔ اور رب العالمین نے اپنے پیغمبر علیہ السلام نو بھی یہ پیغام دیتا، وَمَا أَرْسَلْنَا مِن قَبْلِكَ مِن رَّسُولٍ إِلَّا نُوحِي إِلَيْهِ، کہ اے میرے پیغمبر اساں نے تہاڈے تو قبل جتنے بھی انبیاء و رسل مبعوث کیتے انہاں سارے نبیاں دی مشترکہ متحدہ دعوت ہے سی انہو لا الہ الا انا فعبدون، کہ ایک رب دی عبادت کرو، اللہ تو سوا کوئی معبود برحق نہیں ہے۔ اور دوسرے مقام تے رب العالمین فرماتے ہیں وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا،
کہ کائنات دے لوگوں اساں نے ہر امت دے اندر کوئی نہ کوئی نبی بھیجیا، اور انہاں نبیاں دی دعوت کیا سی؟ انعبدوا اللہ واجتنبوا الطاغوت، ایک اللہ دی عبادت کرو اور غیر اللہ شیطان طاغوت دی عبادت تو بچ جاؤ۔ اور کتے رب العالمین فرماندے نے فَمَن يَكْفُرْ بِالطَّاغُوتِ وَيُؤْمِن بِاللَّهِ، جیڑا طاغوت دا انکار کرے گا اللہ تے کامل ایمان لے آئے گا، اصل دے اندر یہ ہوئی صحیح العقیدہ مسلمان ہے۔ میرے پیارے محترم بھائیو، عرض کرنے دا مقصد ہے آدم علیہ السلام تو لے کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک تمام انبیاء دا بنیادی دعوت، اونا دا مشن، اونا دا منہج، اونا دی دعوت جو کہ دین دی اصل اصیل سی کہ سارے نبی لوگاں نو اللہ دی طرف بلاندے رہے، غیران دے در تو چھڑا کر کے اس دعوت دی تبلیغ دے واسطے سیدنا نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی، لوگاں نو ایک اللہ دی توحید دی دعوت دی تھی۔ ایسے اللہ دی توحید دی دعوت دی خاطر سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے وقت دے حکمران دے نال بھی ٹکر لئی، برادری دے نال بھی ٹکر لئی، قوم و قبیلے دے نال بھی ٹکر لئی۔ ایسے جرم دی پاداش دے اندر جدو انہوں نے اگ دے اندر سٹیا جا رہا سی، حدیث مبارکہ دے اندر آندہ ہے ابراہیم خلیل اللہ آسمان دی طرف نظر اٹھا کے اپنی زبان دے اندر ایک کلمات نکال دینے، اللہم انت الواحد فی السماء وانا عبدک فی الارض واحدا، اے میرے اللہ اس وقت زمین دو پر، آسمانہ دو پر، عرش بری دو پر تیری ذات واحد ہے، لیکن تیری پوجا کرنے والا، تیری پاٹ کرنے والا، تیری طرف دعوت دینے والا، تیری توحید دا ڈنکا بجانے والا، تیری الوہیت و ربیبیت دا اے نکارہ بجانے والا اس وقت زمین دو پر ابراہیم اکیلا ہے۔ جدو ابراہیم علیہ السلام نے اے صدا بلند کی تھی، رب کائنات نے اس آگنو گلزار بنا دیتا۔ میں عرض کرنا چاہنا ایسے توحید دی دعوت دی خاطر، اس جرم دی خاطر زکریا پیغمبر دے جسم دے 2 ٹکڑے کر دیتے گئے، ایسے توحید دی دعوت دی خاطر عیسیٰ علیہ السلام دے قتل دے منصوبے کر دیتے گئے، ایسے توحید دی خاطر میرے پیغمبر علیہ السلام نو سجدے دی حالت دے اندر آپ دی گردن دو پر اوجری یا جیر نو رکھ دیتا گیا، ایسے توحید دی خاطر میرے پیغمبر نو مزمم کیا گیا، جادوگر کیا گیا، کاہن کیا گیا، نجومی کیا گیا۔ اللہ دی توحید دی خاطر میرے پیغمبر دے گلے دے اندر کپڑا ڈال کر کے بل دیتا گیا، آپ دا چہرہ سرخ ہو گیا۔ کسی دسنے والے نے سیدنا ابو بکر صدیق نو دسیا، سیدنا صدیق اکبر دوڑے دوڑے آئے، دھکا دے کر کے سیڑ کر کے کپڑا گلے دے اندر اتار کے فرما دینے اتقتلون رجلا ان یقول ربی اللہ، او مکہ والو ظالموں اس نبی نو اس واسطے قتل کر دینا چاہتے جے کہ تانوں کہندا میرا رب ایک اللہ ہے۔ میرے پیارے محترم بھائیو، آج دے جمعے دے اندر اے بات اپنے ذہنہ دے اندر بٹھا کے لے جاؤ کہ دین دی اصل اصیل، دین دی اساس اور بنیاد اللہ دی توحید ہے۔ اس توحید دی راہ دے اندر اے بڑا ہی جملہ قابل غور ہے، اصل دین دعوت اللہ ہے، اصل دین اللہ دی توحید دی دعوت اور پرچار ہے۔ اس دین دی دعوت دے سلسلے دے اندر جو رکاوٹاں پیدا ہوندیاں نے انہاں نو دور کر دے دا نام جہاد فی سبیل اللہ ہے۔ جب تک اللہ دی توحید سمجھ نہیں آئے گی، نہ دنیا دے اندر کامیابی،
نہ آخرت دے اندر نجات، ساڑی قبر دے اندر کامیابی دا مدار، حشر دے اندر کامیابی دا مدار، جنت دے دخول دا ذریعہ، جہنم تو بچاؤ دا ذریعہ اللہ دی توحید ہے کہ جب تک اللہ دی توحید سمجھ نہیں آئے گی، اللہ دی توحید انہوں جانو گے نہیں، اللہ دی توحید انہوں پہچانو گے نہیں، تب تک کوئی بھی عمل اللہ دی بارگاہ چے مقبول و منظور نہیں۔ صحابہ کرام دی سیرت پڑھ کے دیکھو، صحابہ دا مکہ والیاں دے نال کوئی ذاتی اختلاف نہیں سی، لین دین دا اختلاف نہیں سی، ایسے توحید دی خاطر حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو کوئلہ دے بستر دے اوپر لٹا دیتا جاندہ، ایسے توحید دی خاطر حضرت بلال دے گلے دے اندر رسیاں ڈال کر کے مکہ دی پتھریلی گلیاں دے اوپر گھسیٹیا جاندہ، جناب کانٹیاں دا بستر بچھا کے لٹا دیتا جاندہ، سینے تے بھاری پتھر رکھ کے صحراواں دے اندر لٹا دیتا جاندہ، لیکن اس کیفیت دے اندر، اس حالت دے اندر بھی وہ اللہ دا بندہ اپنی زبان دے اندر کہندا اللہ احد اللہ احد۔ او مکہ والو، او امیہ جتنے مرضی ظلم کر لے، جتنا مرضی جور کر لے، میری آج بھی دعوت ہے، میری کل بھی دعوت ہے کہ اللہ احد اللہ ایک ہے۔ صدیق اکبر قریب دی گزر دینے، مکی دورے مسلمانہ دا عروج نہیں ہے، اور قریب جا کے کیا بلال اے تینو مار دینے، تینو سزاواں دین دینے، تیرے تے جناب والا ظلم ڈھان دینے، ذرا آہستہ کہہ لیا کر۔ لیکن وہ اللہ دا موحد بندہ کہندہ ابو بکر جو اونچی کیا مزہ ہوندہ ہے، استا کیا مزہ ہی نہیں ہوندہ۔ اللہ اکبر۔ پھر اللہ نے ہمیں اعزاز نہیں دیتا۔ صحیح بخاری پڑھ کے دیکھو، اللہ دے پیغمبر معراج تے گئے، جنت دے اندر کسے دے قدمہ دی آہٹ سنائی دیتی، پوچھا جبریل امین کون ہے؟ عرض کی تھی محمد کریم صلی اللہ علیہ وسلم، اے توڑا خادم ہے، اے توڑا صحابی ہے، اے توڑا نوکر ہے، اے توڑا وفادار ہے، اندہ نام بلال ہے، اے چلدہ زمین دوپر ہے، پر اندے قدمہ دی آہٹ بہشت بنی چاہیے۔ آؤ میرے پیارے محترم بھائیو غور کرو، اس توحید دی خاطر مکہ دے چوکو چرا دے اندر حضرت یاسر دا سر تن تو جدا کر دیتا گیا، حضرت سمیہ دے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے، آل یاسر دے اوپر مصائب و علام دے پہاڑ توڑ دیتے گئے۔ آل یاسر دیاں مصیبتاں دیکھ کر کے میرے پیغمبر قریب دی گزر دے، فرمان دے اس پہ روح آل یاسر فَإِنَّ مَوْعِدَكُمُ الْجَنَّةُ، او یاسر دے گھر والے ہو صبر کرو صبر کرو، اللہ نے توڑے نال جنت دے وعدے کر چھڑے نے، بہشت بری دے وعدے کر چھڑے نے۔ اس توحید دی خاطر 13 سالہ زنیرہ سنین الاسلام دے اندر موجود ہے کہ 13 سالہ زنیرہ دیاں اکھاں دے اندر ابو جہل لعین نے جناب گرم کر کے سلائیاں پھیر کے ان دی بینائی نو سلب کر دیتا۔ اس توحید دی خاطر جناب والا حضرت خبیب نو سولی تے لٹکا دیتا گیا۔ اس توحید دی خاطر حضرت عثمان الٹا کر کے نک دے اندر او دھواں دیتا جاندہ۔ اس توحید دی خاطر میرے پیغمبر نو ہجرت تے مجبور کر دیتا گیا، مکہ جیسے امن والے شہر دے اندروں ہجرت کرنے تے مجبور کر دیتا گیا۔ حدیث مبارکہ دے اندر آندہ ہے میرے پیغمبر جدوں مکہ جو نکلتے نے ہجرت کر دینے، آپ مڑ کر کے پیچھے نو نظر کر کے کعبۃ اللہ دے اوپر نظر ڈال دینے، مکہ شہر دے اوپر نظر ڈال دینے، زبان مبارک کے اندر فرما دینے انت خیر الارضی، اے مکہ اللہ نے تینو ساری دھرتی تو بہتر بنایا ہے، میں کدی بھی تینو چھوڑ کے نہ جاندہ، لیکن تیرے دہنے والے بڑے ظالم ہیں۔ اور میرے پیارے محترم بھائیو، توحید دا مسئلہ کو معمولی نہیں، اے توحید دی ہی وجہ سی
وگرنہ مکے والیاں دا میرے پیغمبر دا ذاتی کوئی اختلاف نہیں. مکے والے آپ نو امین بھی من دے, صادق بھی من دے, دیانتدار بھی من دے. ہجرت دی رات بھی میرے پیغمبر دے کول انہاں دی امانتاں موجود سن جو سیدنا علی مرتضیٰ دے سپرد کیتیاں گئیاں. پھر اختلاف کیوں؟ بدر دا مارکا کیوں ہویا؟ احد دا مارکا کیوں ہویا؟ خندق دا مارکا کیوں ہویا؟ حنین دا مارکا کیوں ہویا؟ فتح مکہ واسطے میرے پیغمبر 10,000 دا لشکر جرار لے کر کے کیوں گئے؟ اصل دے اندر اے جتنے بھی مارکے سی احد دے اندر میرے پیغمبر دے دندان شہید کر دیتے گئے. آپ دی پیشانی دے اوپر خود دیاں کڑیاں کھپ جاندیاں نے. اصل دے اندر یہ ساری کیفیت کیوں بنی؟ ان دی وجہ ایک سی کہ اللہ دی توحید دی خاطر. اللہ دی توحید اور وحدانیت دا مسئلہ اے جتنا زیادہ اہم ہے اتنا ہی انہوں معمولی تصور کر لیا گیا. یاد رکھو جدوں تک اللہ دی معرفت نہیں ہوئے گی, اللہ دی پہچان نہیں ہوئے گی, اللہ دے بارے ایمان و یقین نہیں ہوئے گا, طاغوت دا انکار نہیں ہوئے گا, غیر اللہ دا انکار نہیں ہوئے گا, ایک اللہ دے مقابلے دے اندر جتنے بھی معبودان باطلہ او خواہ زندہ نے او مردہ نے جس بھی کیفیت دے اندر نے, جدوں تک انہاں دا انکار نہیں ہوئے گا تب تک توحید دا اقرار نہیں ہوئے گا. آؤ اللہ دی توحید نو سمجھو. توحید دے اندر اگر شرک دی امیزش آ جائے اور وہ بندہ بغیر توبہ کیتے ہوئے دنیا تو چلا جائے تے ایسے بندے دی بخشش ممکن نہیں. آؤ اللہ دا قرآن پڑھیے. اللہ فرماندے نے وَمَن إِنَّهُ مَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ. کیتے رب کا نام فرما دینے ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذالک لمن یشاء. رب کا نام فرما دینے جس بندے نے میرے نال شرک کیتا, شرک دی حالت دے اندر دنیا تو چلا گیا, اون دا ٹھکانہ جہنم میں, جنت تو محروم ہو جائے گا. میرا ویر اللہ دی توحید جنت دی زمان ہے, اللہ دی توحید نجات دی زمان ہے, اللہ دی توحید جناب قبر دے اندر ایک کامرانی دی ضمانت ہے. یاد رکھو جدوں تک اللہ دی معرفت حاصل نہیں ہو جاندی, اللہ دی توحید دی پہچان نہیں ہو جاندی, تب تک نہ نماز نہ روزہ ساری عبادتاں دا فائدہ کوئی نہیں. کہو گے ہو کتا اللہ اکبر. میرے پیارے محترم بھائیوں قرآن پڑھ کے دیکھو, مکہ والے نماز نہیں سی پڑھتے, نماز بھی پڑھتے سن, مکہ والے قربانی بھی کرتے سن, اور مکہ والے حج بھی کرتے عمرہ بھی کرتے. مکہ والے اللہ دی راہ دے اندر وہ قربانیاں بھی کرتے. مکہ والے او جناب والا بڑی بڑی ثقافتاں کرتے. صحیح بخاری دی حدیث ہے اللہ دے پیغمبر علیہ السلام نو ایک دن اماں جی عائشہ صدیقہ صادقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیاں نے, اللہ دے پیغمبر عبداللہ بن جدان دا کی بنے گا؟ اے مکہ دا ایک بڑا سخی آدمی سی, اتنا بڑا سخی کہ جناب والا حج دے موقع تے عبداللہ بن جدان 1000 اونٹ ذبح کر کے حاجیاں نو کھلایا کردا, 2000 جوڑے کپڑے دے حاجیاں دے اندر تقسیم کیتا کردا. اماں جی فرما دیاں نے اللہ دے پیغمبر عبداللہ بن جدان دا کی بنے گا؟ اللہ دے پیغمبر فرما دے نے اے میری عائشہ انہیں ایک دن بھی صدقے دل دے نال اے بات نہیں سی کہی کہ رب اغفر لی خطیئتی الی یوم الدین,
انہیں سچے دل نال توبہ نہیں سی کیتی، اللہ دی توحید نو نہیں سی منیا، اس واسطے وہ بھی اوتھے ہی جائے گا جتھے باقی جان۔ میرے پیارے محترم بھائیو توجہ کرنا، مکہ والے مسجداں نو تعمیر بھی کر دے، کعبہ اللہ دے متولی سن، کعبہ دیاں چابیاں مکہ والیاں دے کول۔ یاد ہوئے گا کہ جدو خانہ کعبہ اندیاں دیواراں منہدم ہویاں، تعمیر نو دا مسئلہ پیش ہویا، تو مکہ دے سرداراں نے باہمی مشورہ کیتا، اللہ اکبر، آج تو ساڑھے جیسے مسلمان مسجداں لئی، مدرسیاں لئی، نیکی دے کماں لئی سود دا پیسہ آئے کوئی پرواہ نہیں، رشوت دا پیسہ آئے کوئی پرواہ نہیں، حرام دا پیسہ آئے کوئی پرواہ نہیں، او ٹھگی دا پیسہ آئے کوئی پرواہ نہیں۔ او مکہ دے مشرکین جنہاں نو اللہ نے مشرک کیا ہے، مکہ دے مشرکین جنہاں دے بارے ساڑھا عقیدہ ہے کہ وہ مومن نہیں، کافر نے، جہنمی نے، لیکن او مکہ دے مشرکین دا بھی عقیدہ سی کہ رب دے گھراں دے اوپر ناپاک مال نہیں لانا۔ انہاں نے اعلان کیتا کہ اللہ دے گھر دی تعمیر کرنی ہے کہ حلال مال لے کے آؤ، بلکہ حدیث دے اندر وضاحت موجود ہے کہ انہاں نے بطور وضاحت اعلان کیتا کہ کوئی ایسی عورت بھی مال لے کے نہ آئے جنہیں اپنے مکان تے چنڈا لایا۔ چنڈا سمجھ دے ہو نا، وہ عورت جیڑی باغی ہے، اپنی عزت اپنی عفت نیلام کر کے، اپنی عزت اور عفت نو او نیلام کر کے مال کما دیے، او کعبہ اللہ دے واسطے لے کے نہ آئے۔ اللہ اکبر، اے کون نے؟ مکے دے مشرکین نے، جو اے سمجھتے نے اللہ دے گھراں دے اوپر حرام دا مال نہیں لگدا۔ اور اے ہوئی وجہ ہے کہ تسی دیکھ دے ہو کہ جڑی کعبہ اللہ دے نال اے جگہ خالی ہی تیم ہے نا، اے صرف اس وجہ تو تعمیر نہ ہو سکی کہ مکہ والیاں دے کول حلال مال ختم ہو گیا سی۔ مکہ والیاں کول حلال مال ختم ہو گیا سی۔ اور میرے بھائیو، مسجداں نو حلال مال دیا کرو، پاک مال دیا کرو، تے مسجداں دے متولین نو بھی گزارش ہے حلال اور پاک مال لیا کرو، جن دے بارے علم ہوئے نا کہ ایندہ مال مشکوک ہے، پاک نہیں، انہوں کہنے دی ضرورت نہیں، کیونکہ اللہ دے گھر کسی دے محتاج نہیں، اللہ دی خزانے بے بہا نے، اللہ آپ ہی اسباب اور وسائل پیدا کر دیں دینے۔ باہر کے میں عرض کر رہا ساں کہ مکہ والے کعبہ دے متولی، کعبہ دی تعمیر دے واسطے حلال مال لانے والے حرام نو نہیں سی لگایا کر دے۔ ایسے طرح مکہ والے یہ بھی اقرار کر دے، والا انسالتہم من خلقہم، اللہ فرما دے نے میرے نبی انہوں نے پوچھو تو انہوں پیدا کیتا ہے، اے میرے نبی انہوں نے پوچھو من یخرج الحی من المیتی ومن یخرج المیت من الحی، او زندہ چو مردے کون کرتا ہے، مردے چو زندے کون کرتا ہے، انہوں نے پوچھو رزق دینے والا کون ہے، اے جناب والا شمس و قمر دا مالک کون ہے، لیل و نہار دا مالک کون ہے، ومن یدبر الامر، ساری کائنات دا نظام چلانے والا کون ہے، فَسَيَقُولُونَ لِلَّهِ، اے میرے پیغمبر مکہ والے کہیں گے اللہ ہی کرتا ہے۔ کون کرتا ہے؟ اللہ ہی کرتا ہے۔ اللہ اکبر، امن یملک السماء، اے میرے نبی انہوں نے پوچھو کنا دا مالک کون، اکھاں دا مالک کون، اے دلاں دا مالک کون، اے جناب نفع دینے والا کون، نقصان دینے والا کون، اے کہیں گے ایک اللہ ہی کرتا ہے۔ او میرے بھائیو،
اج لوگاں دے ذہناں دے اندر اے بات بٹھا دیتی گئی ہے کہ شاید مکہ والے تو رب نو نہیں سی مندے، اور رب نو بھی مندے سن، اے بھی مندے سن کائنات دا نظام چلانے والا ہو، بنانے والا ہو، یدبر الامر ہو، شمس و قمر دا مالک ہو، لیل و نہار دا مالک ہو، اسی طرح ساری کائنات دا خالق بھی ہوئے، مالک بھی ہوئے، رازق بھی ہوئے، اے مکہ والے بھی تسلیم کر دے، نمازاں بھی پڑھ دے، روزے بھی رکھ دے، حج بیت اللہ بھی کر دے، کعبہ دا طواف بھی کر دے، کعبہ دی تعمیر و ترقی دے اندر بھی حصہ لیں دے، لیکن سوچنے والی بات ہے اے سارا کچھ کرن دے باوجود پھر وہ مشرک کیوں نے؟ اے سارا کچھ کرنے دے باوجود پھر وہ کافر کیوں نے؟ پھر بدر دے میدان دے اندر انہاں نال جنگ کیوں ہوئی؟ احد دے میدانہ دے اندر آمنے سامنے کیوں ہوئے؟ پھر خندق دے اندر مدینہ تو رسول دا انہاں محاصرہ کیوں کیتا؟ اللہ دے پیغمبر 10,000 دا لشکر جرار لے کر کے مکے تے چڑھائی کیوں کیتی؟ میرے نبی حنین دے اندر کیوں گئے؟ خیبر دے اندر کیوں گئے؟ میرے پیغمبر نے نانا جنگا کیوں لڑیاں؟ میرے بھائیو صرف ایک ہی بات ہے کہ وہ رب نو من دے سان کہ رب اس کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، لیکن اونا دا عقیدہ سی کہ اسی رب نو مننے ہاں پر اینا دے ذریعے مننے ہاں۔ اللہ نے انہاں دا بھی ذکر کیتا کہ مکہ والیاں دا عقیدہ ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا، اے لات کلو، منات کلو، عزا کلو، ود کلو، یغوس کلو، یعوق کلو، نصر کلو، اے جڑے نوح نبی دی جناب قوم دے نیک لوگ سن، صحیح بخاری دے اندر موجود ہے، اللہ دے پیغمبر فرما دے نے اسماء رجال صالحین من قوم نوح، اے جڑے 360 معبودان باطلا انہاں نے کعبہ دی زینت بنائی سی، ابراہیم خلیل اللہ نے جس کعبے دی تعمیر کی تھی اس کعبہ اللہ دے اندر 360 معبوداں نو سجا دیتا گیا۔ یاد رہے انہاں 360 دے اندر ابراہیم علیہ السلام دی تصویر بھی موجود سی، انہاں 360 دے اندر کعبہ دی دیوار دے اوپر سیدنا اسماعیل علیہ السلام دی تصویر بھی موجود۔ اے سارے دے سارے فرضی نہیں سن، مجسمے نہیں سن، بلکہ اسماء رجال و صالحین من قوم نوح، اے نوح علیہ السلام دی قوم دے نیک لوگ سن۔ اور مکہ والیاں دا عقیدہ کی سی ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا، اسی تو انہاں کول تاں آنے ہاں، انہاں کولو تاں مانگنے ہاں، انہاں دی قرب تاں تلاش کرنے ہاں، اسی انہاں دی نزدیکی تاں لبنے ہاں، اسی انہاں دے سامنے استغاثہ تاں کرنے ہاں، اسی انہاں دے سامنے فریاد تاں کرنے ہاں، اے سانو رب دے نیڑے کر دیندے نے، انہاں رب ساڈی سندا نہیں تے انہاں دی موڑدا نہیں۔ اے بنیادی نکتہ سی، کاش آج امت نو اے نکتہ سمجھ آ جائے، کاش آج لوگاں دے ذہنہ دے اندر اے بات بیٹھ جائے۔ او بھائیو اللہ دے پیغمبر دا مکہ والا نہ روڑے ہی کوئی نہیں سی، کوہ صفا تے جا کے جدو اللہ نے اپنے پیغمبر نو حکم دیتا فستا بما تومر، اے میرے پیغمبر ہن گلی بازاراں چو نکلو، چوکو چراواں چو نکل کر کے ہن جناب والا گھران دے اندر بیٹھنے والی کیفیت نہیں، میری توحید دا ڈنکا بجاؤ۔ عرب دے دستور دے مطابق میرے پیغمبر علیہ السلام کوہ صفا تے چلے گئے، مکہ دی طرف منہ کر کے اعلان کیتا یا معاشر القریش، او مکہ والو آؤ نا اس پہاڑ دے دامن دے اندر جمع ہو جاؤ، میں تہاڈے نال ایک بات کرنا چاہنا ماں۔ میرے پیغمبر دے رشتہ دار انہاں چ میرے پیغمبر دے چاچے بھی، سکا چاچا ابو لہب بھی موجود ہے۔ جدو سارے کٹھے ہو گئے میرے پیغمبر فرما دے نے لبستو فیکم عمرہ، او مکہ والو میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا ہے، کدی مینوں جھوٹ بولدا دیکھیا ہو؟ کاش اج اسی بھی کہہ سکیے میری 30 سال عمر ہو گئی ہے، 50 سال عمر ہو گئی ہے، او برادری والو کدی مینوں جھوٹ بول دے ویکھیا جے، کدی مینوں فراڈ کر دے ویکھیا جے، کدی مینوں دھوکا دیندے ویکھیا جے؟ اللہ اکبر،
اصل دے اندر کردار دے دھنی بنیے، گفتار دے نال کچھ نہیں ہوئے گا۔ میرے پیغمبر نے 40 سالہ زندگی مکہ والوں دے سامنے پیش کر دیتی کہ مکہ والو تسا میرا بچپن بھی دیکھیا، میرا لڑکپن بھی دیکھیا، میری جوانی بھی دیکھی، کیا تسا نے مینو کدی جھوٹ بولتے دیکھیا ہوئے، امانتاں دے اندر خیانتاں کرتے دیکھیا ہوئے؟ مکہ والے کیا کہندے نے؟ ما جربنا کا الا صدقا، اے محمد کریم تو کریم ابن کریم، تو بھی چنگا، تیرا باپ بھی چنگا، تیرا دادا بھی چنگا، تیرا پردادا بھی چنگا، اساں نے تجربے کیتے نے، تسی امین بھی ہو، صادق بھی ہو، دیانتدار بھی ہو، اساں نے کدی جھوٹ بول دے نہیں دیکھیا۔ میرے پیغمبر فرما دے نے او مکہ والو، میرے داد کیوں مکہ دے باسیو، جیڑی آج میں دعوت پیش کرن لگا ماں، پھر یاد رکھو او دعوت بھی جھوٹی نہیں ہے، حق تے مبنی دعوت ہے۔ میرے پیغمبر فرما دے نے قولو لا الہ الا اللہ تملک العرب والعجم، قولو لا الہ الا اللہ تفلحون۔ او مکہ والو لا الہ الا اللہ پڑھ لو، اللہ تو انو عرب و عجم دا مالک بنا دے گا۔ اللہ اکبر۔ میرے بھائیو، اس دعوت دے اندر کوئی گالی تو نہیں، کوئی بد اخلاقی تو نہیں، اس دعوت دے اندر کوئی تبرہ تو نہیں، بس میرے پیغمبر نے لا الہ الا اللہ دی دعوت پیش کی تھی، ایک اللہ دی توحید نو پیش کیتا، اللہ دی وحدانیت نو پیش کیتا، اللہ دی یکتائی نو پیش کیتا، اور لا الہ الا اللہ دا معنی کی سی؟ اصل دے اندر اج بات ہے کہ مکہ والے عربی سن اور لا الہ الا اللہ دا معنی سمجھدے سن۔ ابو جال نو پتہ سی، ابو لہب نو پتہ سی، عتبہ تے شیبہ نو پتہ سی کہ جدو لا الہ الا اللہ پڑھ لیں گے پھر لات بھی چھڑنا پینا ہے، منات بھی چھڑنا پینا ہے، ود یغوس بھی چھڑنا پینا ہے۔ اے سارے نیک لوگ جو اپنی اپنی قوماں دے نیک لوگ سن، انہاں نو ترک کر کے صرف ایک رب نو مننا پینا ہے۔ کائیں تو رب کائنات قرآن دے اندر فرما دے نے وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ، اے میرے نبی جدوں انہاں لوگاں نو تو اللہ دا قرآن پڑھ کے ایک رب دا ذکر کرنا ہے، ایک رب دی دعوت دینا ہے، اے اپنی ایڑیاں دی بل نس جاندے نے۔ اور دوسرے مقام تے اللہ فرما دے نے وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ، اے میرے محبوب پیغمبر جدوں تو انہاں دے سامنے ایک رب دی دعوت دینا ہے، اشمئزت قلوب الذین، انہاں دے دلاں دے اندر پیٹاں چے وٹ پیندے نے، مروڑ پیندے نے، پھر جناب والا اس دعوت نو قبول نہیں کر دے۔ ہاں اگر اللہ دے نال انہاں دے معبوداں دا بھی ذکر کرو، اگر اللہ دے نال انہاں دے کرنی تے بھرنی والیاں دا بھی ذکر کرو، فَإِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ، اللہ فرما دے نے پھر بڑے خوش ہوندے نے۔ میرے آقا نے ایک اللہ دی دعوت پیش کی تھی۔ اللہ اکبر۔ او چاچا جن دے بارے معروف ہے، سیر والیاں نے لکھیا اللہ دے پیغمبر پیدا ہوئے، ابو لہب نے ایک لونڈی آزاد کی تھی، سیر والیاں دی بات کر رہے ہیں۔ او ہوئی چاچا اندہ ہاتھ زمین دی طرف جاندہ ہے، ایک پتھر اٹھا کر کے میرے پیغمبر دی جبین اطہر تے مار کر کے کہندہ ہے تبن لکا یا محمد علی حاضر جماعتنا، اللہ دے پیغمبر دی جبین اطہر تے پتھر مار کر کے کہندہ ہے اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان، اس ایک رب دی دعوت علی سانو جمع کیتا سی، کیا تیرے کہن تے اسی اپنے معبوداں نو چھڑ دئیے؟ اللہ نے سورۃ اللہب دے اندر جواب دیتا تبت یدا ابی لہب و تب، اللہ نے اپنے نبی دا دفاع بھی کیتا، بدلہ بھی لیا۔ میرے بھائیوں میں دسنا چاہنا میرے پیغمبر دا تو انہاں دے اختلاف صرف اللہ دی توحید دا اختلاف سی، او کہندے رب نو مننے ہاں، رب خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، یدبر الامر بھی ہے، لیکن اسی انہاں دے ذریعے او ساڈی سندا نہیں تے انہاں دی اج دے مسلمان دا بھی عقیدہ ہے۔ اے رب دا گھر چھوڑ کے او بابے بلے شاہ دی قبر تے کیوں جاندا ہے؟ اجمیر کیوں جاندا ہے؟
اے جناب لاہور دا سفر کر کے علی حجویری دی قبر تے کیوں جاندا ہے؟ اے اوچ کیوں جاندا ہے؟ پاک پتن کیوں جاندا ہے؟ ایندا عقیدہ ہے کہ نعوذ باللہ حی قیوم لا تاخذہ سنۃ ولا نوم، او جیندا جاگدا کائنات دا مالک تے خالق، اے میری سندا نہیں تے اے جنہاں کول میں جا رہا انہاں دی موڑدا نہیں، میری انہاں اگے انہاں دی اندے اگے۔ آقا فرماندے سی ولاواں کٹ دیو، میرے پیغمبر فرماندے سی وچوں واسطہ، کیونکہ مخلوق دا واسطہ وسیلہ جائز نہیں، پاویں وہ نبی ہوئے، پاویں وہ ولی ہوئے، پاویں وہ شہید ہوئے، مخلوق دا واسطہ وسیلہ جائز نہیں۔ ٹائم مختصر ہے، میں ذکر کرتا چلا جاواں، صحیح بخاری دی حدیث ہے، میرے پیغمبر دے دور دے اندر جدوں قید سالی آندی، بارش نہ ہوندی، صحابہ میرے پیغمبر دے کول آندے، بارش نہیں دعا کر دے، جس طرح کے جمعے دے اندر بھی صحیح بخاری دے اندر آندا ہے کہ ایک دیہاتی نے آ کر کے درخواست کی تھی، اللہ دے پیغمبر دی وفات تو بعد قید سالی آگئی، توجہ کرنا، قید سالی آگئی، بارش نہیں ہو رہی، اللہ دے پیغمبر دے قبر موجود ہے، حجرہ عائشہ دے اندر مسجد نبوی دے نال میرے پیغمبر دی قبر موجود ہے، لیکن صحابہ قبر تے نہیں گئے، قبر تے جا کر کے نہیں کیا اے محمد کریم بارش نہیں ہو رہی، ساڑی توڑے کے توڑی اللہ کے ذرا دعا کر دیو، نہیں، اللہ نے، اللہ دے پیغمبر نے صحابہ دی توحید تے تربیت کی تھی سی، صحابہ میرے پیغمبر دے چچا عباس کول گئے، یا میں رسول اللہ، اے نبی دے چچا، پہلے توڑے بھتیجے ساڑے نبی زندہ سن، اسی انہاں نو کہنے ساں، ہن تسی اللہ کولو دعا کرو اللہ رحمت دا می پا چھڑے، زندہ ہوئے نیک ہوئے دعا کروانا جائز ہے، زندہ ہوئے نیک ہوئے دعا کروانا جائز ہے، تے مردہ ہوئے پاویں رب دا نبی ہوئے انہوں جا کے کہنا رب نال شرک ہے، انہوں جا کے کہنا، کیونکہ امواتن غیر احیاء، اے نہ سن دے نے نہ ویندے نے نہ جان دے نے، او انہاں نوں تے بھی پتہ نہیں کہ دوبارہ کدو اٹھنا ہے، کدو دوبارہ جی اٹھنا ہے۔ باہر کیا میرے پیارے محترم بھائیو، اللہ دے پیغمبر نے جدو ایک رب دی توحید دی دعوت دیتی، اوہی لوگ جڑے تعریفاں کر رہے سن، جڑے کریم ابن کریم کہہ رہے سن، او گالیاں تو اتر آئے، پتھر مارن لگ گئے۔ میرے پیغمبر اور انہاں دا اختلاف صرف ایسی جنہوں سورہ یونس دے اندر اللہ نے فرمایا قُلْ أَتُنَبِّئُونَ اللَّهَ، اے کہندے نا کہ اے ساڑیاں ہاؤلائے سلمٌ إِلَى اللَّهِ، اے جڑے جنہیں نیک نے نا اے ساڑیاں رب نال سیڑھیاں نے، اے کینے پوڑیاں نے، لوگاں دے ذہن خراب کیتے گئے، ڈی ایس پی نو ملنا ہوئے تو چپڑاسی کو جانا پہندا ہے، افسر نو ملنا ہوئے تو نوکر نو ملنا پہندا ہے، مکان تے چڑھنا ہوئے تے پوڑی دی لوڑ پہندی ہے۔ اللہ قرآن دے اندر کی فرما دینے فَلَا تَضْرِبُوا لِلَّهِ الْأَمْثَالَ، او میریاں مثالاں بندیاں نال دیندے ہو، میریاں مثالاں پوڑیاں نال دیندے ہو، میریاں مثالاں کوٹھیاں دے نال دیندے ہو، میریاں مثالاں سبزی فروشاں نال دیندے ہو، میریاں مثالاں چپڑاسیاں نال دیندے ہو، فَلَا تَضْرِبُوا لِلَّهِ الْأَمْثَالَ، اللہ فرما دیندے میری نہ کوئی مثل ہے نہ کوئی میری مثال ہے، لَيْسَ كَمِثْلِهِ شَيْءٌ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ، اون دی نہ کوئی مثل ہے نہ کوئی دی مثال ہے، او اپنی مثل آپ ہے، اون دی شان ہے۔ میرے بھائیو اللہ فرما دینے فَلَا تَضْرِبُوا لِلَّهِ الْأَمْثَالَ، او میریاں مثالاں لوگاں نال نہ دیو، کیونکہ میں علیم بھی ہاں، میں بصیر بھی ہاں، میں قدیر بھی ہاں، میں سمیع بھی ہاں، تسی رات پکارو، دن پکارو، صبح پکارو، شام پکارو، اندھیرے پکارو، سویرے پکارو، جس حال دے اندر بھی میں نو صد مارو، میں توڑی سننا۔ اللہ تیرے بندے تو تیرے تے بگانے ہو گئے، لوگ تے سمجھ بیٹھے نے رب ساڑی سن دے ہی نہیں۔ اللہ فرما دے نے او میں تو خولا دی بھی سن لئی، میں تو کیڑیاں دی بھی سننا ماں۔ سلیمان پیغمبر نے کیڑی نو دیکھیا، انہیں ننیاں جیاں ٹنگا آسمان دی طرف اپنی لتاں اٹھائیاں نے، اس سلیمان پیغمبر فرما دینے او واپس ٹر جاؤ، ہن دعاواں دی لوڑ نہیں، رب نے کیڑی دی سن لی۔ او کیڑیاں دی سندا ہے، تیری کیوں نہیں سندا؟
وہ پتھراں دے تھلے کیڑے مکوڑیاں دی سندا ہے، تیری کیوں نہیں سندا؟ اللہ اکبر۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اللہ فرماندے نے میرے نبی جدوں میرے بندے تیرے کولوں میرے بارے پوچھاں تو انہاں نوں دس دیو میں بڑا قریب ہاں۔ اللہ تو کنہ کو قریب ہیں؟ فرمایا نحن اقرب الیہ من حبل الورید، میرے بندے میں تیری شاہ رگ تو بھی زیادہ قریب ہاں۔ او جڑا مالک شاہ رگ تو بھی زیادہ قریب ہے، او جڑا جناب والا قریب ہے، سمیع ہے، انہوں چھوڑ کے ہزارہ میل سفر کر کے جا رہے اور اے عقیدہ بنا لیا کہ میری یہ سندا نہیں۔ اللہ فرماندے نے کلو دعونی استجب لکم، او میرے بندے مینوں پکارو، مینوں صدا مارو، میں تواڈیاں پکاراں نوں سننا وا، میں قبول بھی کرنا، میں اجابت بھی کرن تے قادر ہاں۔ اج کی عجیب بات ہے کہ جناب والا او جڑا انگریزاں دی سندا ہے، سکھاں دی سندا ہے، ہندوؤں دی سندا ہے، کراڑاں دی سندا ہے، او ملحدین جڑے رب دے وجود دے منکر نے انہاں دی سندا ہے، تے تو مسلمان جنہیں کلمہ پڑھیا تیری وہ سندا ہی نہیں۔ عقیدے ٹھیک کرو۔ اللہ لا الہ الا ہوا الحی القیوم، وہ جڑا جیندا ہے نیند تو دور دی گل ہے، انہوں اونگ بھی آندی، انہوں اونگ بھی آندی نہیں ہے، انہوں جیندے نوں چھوڑ کے تے جا کندے کو رہے ہیں؟ اللہ اکبر۔ جڑا منا مٹی دے تھلے، جڑا اپنا استنجا نہیں سی کر سکتا، اپنا غسل نہیں سی کر سکتا، اپنے کپڑے نہیں سی اتار سکتا، اپنی کڑی نہیں سی لا سکتا، اپنی انگوٹھی نہیں سی لا سکتا، لوگاں نے دے کپڑے بھی اتارے، لوگاں نے دی وٹوانی بھی کیتی، وہ بندہ جیندہ ہوئے تو کوئی ان دی وٹوانی کرتا ہے؟ وہ کرن دیو گے کسے نو؟ اللہ اکبر۔ ان دی وٹوانی لوگاں کیتی، ان دا کفن لوگاں نے پہنایا، اینو چار پائی تے لٹا کر کے جناز گاہ دے اندر لے جا کر کے اللہم اغفر لی حینا و میتنا، اینو میت سمجھ کے دعاواں بھی کر دیتیاں، پھر قبر دے اندر اتار کے اوپر دعاواں کیتیاں گیاں، صلی اللہ التثبیت فَإِنَّهُ وَلَانِ يُسَلْ، ایندے لی ثابت قدمی دیاں دعاواں کرو۔ او جدو بار سی او کچھ نہیں کر سکتا سی، منا مٹیاں دے تھلے چلا گیا، ہن کہندے نے سارا کچھ ہی کر دے۔ وما قدر اللہ حق قدر، اساں نے رب دی قدر نو ہی نہیں پہچانے، اسی اللہ دی معرفت ہی حاصل نہیں کیتی۔ آج ہر مسلمان نو اپنے کاروبار دا پتہ ہے، بیوی دا پتہ ہے، بچیاں دا پتہ ہے، اپنے علاقے دا پتہ ہے، برادری دا پتہ ہے، اینو نہیں پتہ تو اللہ دا پتہ نہیں۔ او اللہ دی معرفت حاصل کرو، اللہ دی پہچان حاصل کرو، اللہ دے بارے عجیب نظریات قائم کر چھڑے۔ کوئی کہندا ہے گورکھ دندا ہے، کوئی کہندا ہے لا مکاں ہو کے ہر جا مکی ہے، کوئی کہندا ہے کہ وہ جناب ہے ہی نہیں لیکن پھر بھی ہے۔ اللہ دے بارے عجیب عقیدے۔ آؤ میں دستا چلا جاواں، تہاڈا خالق کون ہے؟ هو الاول والآخر والظاہر والباطن۔ اول دا معنی کیے جدوں کائنات دے اندر کچھ نہیں سی، ان دی ذات تے ہستی ادوں بھی موجود سی۔ آخر دا معنی کیے جدوں سب کوئی تباہ و برباد ہو جائے گا، کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام، جدوں کچھ نہیں رہ جائے گا اللہ دی ذات تے ہستی ادوں بھی ہوئے گی۔ هو الاول هو الآخر هو الظاہر هو الباطن، اور ظاہر دا معنی کیے لیسا فوقہ شیء، اون دے اوپر کوئی چیز نہیں، اور جناب باطن دا معنی کیے لیسا دونہ شیء، اون دے سوا بھی کچھ نہیں ہے۔ اللہ نے تمام باطل عقائد نظریات کیتا۔ عیسائیوں نے عقیدہ کی بنایا کہ عیسیٰ ابن اللہ ہے، مریم اللہ دی بیوی ہے، عزیر اللہ دا بیٹا ہے، وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ۔ انہوں نے جناب مکہ دے لوگاں نے، مشرکین مکہ نے عقیدہ اختیار کیتا، فرشتے اللہ دیاں بیٹیاں نے۔ آج دے مسلمان نے کیا نور من نور اللہ، نبی بھی اللہ دے نور دے وچوں نور ہے، نبی رب دا نعوذ باللہ جوز ہے۔ اللہ دا قرآن پڑھو، سورۃ الاخلاص دا مطالعہ کرو، اللہ دی معرفت حاصل ہو جائے گی، اللہ دی پہچان حاصل ہو جائے گی۔
اللہ اول بھی ہے، آخر بھی ہے، ظاہر بھی ہے، باطن بھی ہے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر علیہ السلام کو مکے والے کٹھے ہو کر کے آئے۔ ہاں جی ٹائم ہو گیا۔ اچھا جی، بس بات لمبی نکل گئی، کوئی طبیعت بھی خراب سی، پھر کدی موقع ملیا تو انشاءاللہ سورۃ الاخلاص دا خلاصہ تانوں بیان کریں گے۔ باہر کیف مکہ والے کٹھے ہو کے میرے پیغمبر علیہ السلام کو لائے تے پتہ کی کہندے نے، انصب لنا ربک یا محمد۔ امام احمد بن حنبل رحمہ اللہ نے مسند امام احمد دے اندر حدیث نقل کی تھی، حافظ ابن کثیر رحمہ اللہ نے تفسیر ابن کثیر دے اندر ذکر کیتا تے پتہ کی کہندے نے، انصب لنا ربک یا محمد، اے محمد صلی اللہ علیہ وسلم اپنے رب دا نسب نامہ بیان۔ نسب نامہ کی ہوندا ہے؟ تیرا باپ کون ہے، تیرا دادا کون ہے، تیرا چاچے تائے کون ہے، نانکے دادکے برادری قبیلہ کنبہ کی ہے۔ اللہ اکبر۔ اسی نہیں جانتے رحمان کون ہوندہ ہے، رحیم کون ہوندہ ہے، سارے سامنے رب دا نسب نامہ بیان کرو۔ اللہ اکبر۔ رب العالمین نے مکہ والیاں دے جواب دے اندر اے سورۃ الاخلاص نو نازل کر دیتا، قل هو اللہ احد۔ اے میرے نبی انہاں نو کہہ دیو تہاڈا رب اکیلا ہے، ذات دے اندر بھی، صفات دے اندر بھی، کمالات دے اندر بھی، اپنے اختیارات دے اندر بھی، او واحد اکیلا ہے۔ اللہ الصمد، او بے نیاز ہے۔ علم یلد، اللہ الصمد، او بے نیاز ہے۔ معنی کیا ہے؟ انہوں کائنات دا نظام چلان لئی کسی دی مدد دی لوڑ نہیں، نصرت دی لوڑ نہیں، او کسی دا محتاج نہیں۔ وَأَنْتُمُ الْفُقَرَاءُ إِلَى اللَّهِ، تسی سارے اللہ دے درد مانگت تے محتاج دے۔ فرمایا لم یلد ولم یولد، نہ اوندا کوئی باپ ہے، نہ اون دی بیٹی ہے، نہ اون دی بیوی ہے، او نہ کھاندا ہے، نہ او پیندا ہے، اے ساریاں چیزاں تو پاک ہے۔ نہ انہوں کسے نے جنم دیتا، نہ انہیں کسے نو جنم دیتا، نہ اون دے وچوں کوئی نکلیا، نہ اون کسی دے اندروں نکلیا، نہ او کسی چے داخل ہے۔ اساں نے تو عجیب عقیدے بنا لے کہ وہی جو مستوی تھا عرش پہ خدا ہو کر مدینے میں اتر پڑا مصطفیٰ ہو کر، چاچڑ وانگ مدینہ ڈٹھے تے کوٹ مٹھن بیت اللہ، ظاہر وچ پیر فریدن تے باطن وچ اللہ۔ کہندے ہیں جڑا بابا فرید ہے نا، اے تو انہوں کوٹھا نظر ہوندہ، اصل جے اللہ ہی جے۔ حوالے دا میں ذمہ دار کہندہ میم دی کنڈی دا فرق ہے، جڑا رب عرش دو پر مستوی سی مدینے چوندہ نام محمد ہے۔ استغفر اللہ۔ باہر کیا میرے پیارے محترم بھائیو، اللہ دا کوئی جز نہیں جے، اللہ دا کوئی حصہ نہیں جے، اللہ دے وچ کوئی داخل نہیں، اللہ کسے چے داخل ہے نہیں۔ او بالوجود عرش برید اوپر ہے، اوتھے بیٹھا ویندا بھی ہے، سندا بھی ہے، جاندا بھی ہے، مدد بھی کردا ہے، ہر چیز اوپر او قادر قدیر ہے۔ بالوجود ہر جگہ اللہ نہیں، ایک الگ مضمون ہے، تفصیل طلب مضمون ہے۔ باہر کیفے بات ذہن دے اندر رکھو کہ جب تک عقیدہ توحید سمجھ نہیں آئے گا، اسی جناب غیر اللہ دا انکار نہیں کران گے، اللہ دے بندیاں نو اوندا بندہ نہیں تصور کران گے۔ جو رب کولو منگنا ہے، جو اندے بندیاں کولو منگو گے، قبراں تے جا کے، شجراں تے جا کے، حجراں تے جا کر کے، اے رب نال شرک جے۔ اللہ اپنی توحید دے اندر شرک نو گوارا کر دے نہیں کر دے۔ اے سورۃ الاخلاص نو پڑھو، اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، اوندا کوئی ہمسر نہیں، او کلا ہے۔ حدیث مبارکہ دے اندر آندا ہے، کدی شیطان ایمان دے اندر وسوسہ پائے نا، ذہن دے اندر بات آ جائے، اسی تو اپنے ماں باپ تو پیدا ہوئے، ساڈے ماں باپ اگے انہاں نو رب نے پیدا کیتا ہے، تے نعوذ باللہ رب نو کنے پیدا کیتا ہے؟ میرے آقا فرماندے نے پڑھا کرو اعوذ باللہ من الشیطان الرجیم، اور دوسری حدیث دے اندر آندہ ہے پڑھا کرو آمنت باللہ، اللہ میں تیرے اوپر ایمان لے آنا، میں تیری تقدیر تے بھی، تیرے نبیاں تے بھی، تیریاں کتاباں تے بھی۔ آؤ میرے پیارے محترم بھائیو، آج دے جمعے دا خلاصہ کلام کیا ہے کہ آدم علیہ السلام تو لے کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک تمام نبیاں دی دعوت، اونا دا مشن ایک ہی سی کہ او لوگاں نو اللہ دی طرف بلاندے سی، ان اعبدوا اللہ، ایک اللہ دی پوجا پاٹ کرو،
اور اللہ دی توحید تو بغیر نجات نہیں جے۔ اگر شرک دی حالت دے اندر موت آ گئی بغیر توبہ کیتے ہوئے تو میرے بھائیوں نجات ممکن نہیں، وہ مخلد فی النار ہوئے گا۔ اگر شرک نہیں کیتا تے کمیاں کوتاہیاں مالک معاف کرنے والا ہے۔ اللہ کو دعا ہے کہ جو میں گنہگار نے چند ٹوٹے پھوٹے الفاظ بیان کیتے نے، اللہ مینوں بھی تہانوں بھی عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب